اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ حضور نبی کریم علیہ الصلاۃ والسلام حدیث مبارک خلاصہ اور مفہوم دا نبی کریم علیہ الصلاۃ والسلام فرمائی چیاو داسی مسلمانی اغید پارا اللہ تبارک و تعالی پر جنت چھے او مقام لکلائی دائی جنتی او پر جنت چھے او مقام لکلائی یو درجہ او تلکلی نو آلے در ٹیم دے مرگ اور نزدوئی دا سے نیک عملونای نئی کڑی دا سے شکارونای نئی کڑی چه اغی پا وجه باندے دای پا جنت چھے دے او مقام دے اغی درجے لائقو گرزیجی او علی مرک ٹیم رنزوئی نبی کریم علیہ السلام فرمائی چه بے اللہ پاک پا او مسلمان باندے یو ازمائش راولی یو امتحان اللہ کریم اور باندے راولی اللہ پاک یو بیماری اور باندے راولی چه اغیب وجہ باندے اللہ تبارک و تعالی دا مسلمان دوال ہر گناہ معاف کی اللہ کریم طول گناہونا معاف کی اور پر جنت سے اغ مقام لائق اگر سے چکم مقام اللہ کریم دے پارا لکلائی زمان خلو مسلمانان ارنو یا خودے مرا مسلمانوں سوچتا کہ چیرتا یو مسلمان باندے ازمائش را لائے یو مسلمان باندے تکلیف را لائے چھ بیماری اور باندے را لائے بے بڑا پورے خان دو او قسم خبری پہ ذکیری وی نعوذ باللہ دائی اللہ پہ زندلائے دا او دائی دا سے دا جگہ اللہ پاک بیمار کڑائے دا زمان خوشو مسلمانان ارنو بیماری اللہ طرف ندا اللہ کریم پا دبان دیو ازمائش راو سایدہ او دے اش پتہ نلگی جی چی آیا دائے مسلمان نیک دورا زیادتا جگہ اللہ پاک ازمائش باندے راو سایدہ کہ دا بدر دیر دا دیتاو مجھتا پتہ نلگی جی طول مسلمان تا گزارش تا چی دا سے خبرونا دا سے کسونا دے خپل جانا بچ کی اور نبی کریم علیہ السلام حدیث مبارک تھا کہ پر دے دنیا چھے کم مسلمان اغزائی لارسی اور دے اغزی چھے چورا تکلیفی نبی کریم علیہ السلام فرمائی اللہ پاک پا دے اخ تکلیفو اجر ورک ہے دے اخ تکلیف بدلبا ورک ہے چھے اللہ پاک پا دے مسلمان باندے دے دنیا چھے راوستا ہو زمان خلو مسلمانان ارنو دی آغزی با تکلیف چورائی نبی علیہ السلام فرمائی کہ چانا اغزائی لارسی نو دی آغزی چی چورا تکلیفی اللہ پاک با دی آغزی تکلیف او مسلمان تورکے قیمت پورا جی باندے چکم مسلمان باندے دی دنیا چی تکلیف راغلا ہو زمان خلو مسلمانان ارنو مشتا پکار دا چی دا سے فضولو کی سونا دا سے بدگمانینا خپل جالونا بچکو اللہ کریم نے مشتا قرآن و حدیث باندے عمل کولو توفیق نصیب کی و آخر دعوایا الحمدللہ رب العالمین۔